آسیے۔ وزیر مملکت برائے مذہبی امور تے بین المذاہب ہم آہنگی کھیل داس کوہستانی نے بھارتی وزیر دفاع دے بیان اتے سخت ردعمل دتا۔ اپنے ویڈیو بیان وچ انہاں نے کھل کے جواب دتا، آکھیا، بھارتی وزیر دفاع راجناتھ سنگھ دا سیاسی سفر RSS توں شروع ہویا، اج BJP تک جاری اے۔ اوہدا نظریاتی انسانی دشمنی، انتہا پسندی، نفرت تے اشتعال انگیزی نال بھریا پیا اے۔ بھارتی وزیر دفاع دیاں پاکستان، خاص طور تے سندھ بارے گلاں غیر سنجیدہ نیں۔ راجناتھ سنگھ نوں چاہندا اے کہ اوہ مہابھارت پڑھ لوے، تاریخ دا مطالعہ کر لوے، سب حقیقت سامنے آ جاوے گی۔ اوہ آکھدے نیں پاکستان وچ ہندو بہت خوش نیں۔ راجناتھ سنگھ ایہہ دسے کہ اوہدے اپنے ملک وچ اقلیتاں خوش نیں۔ میں واضح کرنا چاہنا کہ بھارت وچ اقلیتاں ہرگز خوش نہیں نیں۔ وزیر مملکت برائے مذہبی امور تے بین المذاہب ہم آہنگی کھیل داس کوہستانی نے بھارتی وزیر دفاع دے بیان اتے سخت ردعمل دتا۔ اپنے ویڈیو بیان وچ انہاں نے کھل کے جواب دتا، آکھیا، بھارتی وزیر دفاع راجناتھ سنگھ دا سیاسی سفر RSS توں شروع ہویا، اج BJP تک جاری اے۔